جویں نیکیاں کرنے والا نیکیاں دا حریص تے لالچی نہیں رجدا، ایویں دنیا دا لالچی کمینا وی نہیں رجدا۔ اونوں جناب مل جان، جناب جہاز مل جان، مربے مل جان، جناب فیکٹریاں مل جان، اتنی دولت کہ اونوں سمجھ نہیں آندی، گنتی دے اندر نہیں آندی۔ پھر بھی کہندا ہے، حدیث پاک اندر آندا ہے، دو جنگل سونے دے ویکھو اللہ دا ڈر نہیں رہا دے دل دے اندر، دو جنگل سونے دے وادیاں بھریاں ہویاں ہون، پھر بھی بندہ تیسرے دی خواہش کرے گا، او دا پیٹ یا تے جہنم دی اگ بھرے گی یا قبر دی مٹی بھرے گی۔ اے خوف خدا والا روان سن دے پے او نا میرے پیارے ویر، غور فرمانے جانا، توجہ نال بات نو سنیا جے۔ اللہ کریم نے اس واسطے فرمایا ہے نا، اللہ فرما دے تتجافا جنوبهم عن المضاجع يدعون ربهم، فرمایا یہ لوگ اپنے پستریاں تو الگ لے کے گھر گھر دے نہیں، یادوں ربہم خوفا وطمع، خوف یعنی اللہ کو ڈردے ہی نے، اللہ دی رحمتاں دی امیداں بھی رکھدے نے۔ اگلی بات جڑی ایمان والے اللہ کو ڈرن والیاں دی صفت ہے، وَمِن مَا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ، اللہ دے دتے ہوئے رزق وچ خرچ بھی کردے نے۔ اللہ کولو ڈرنے والیاں دی صفت اے بھی ہے، جتے سجدیاں دے اندر، قیاماں دے اندر تے رکوعاں دے اندر روندے نے، نال انہاں دا ایمان ایڈا بلند ہوندا اے، اللہ کولو ڈردے نے، اللہ دے رستے دے اندر خرچ بھی کردے نے نا۔ وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ، اللہ دی راہ اندر ایویں دولت لٹائی جاندے نے۔ اللہ کہندا ہے سونیا، اگر تو میرے راہ اندر خرچ کرے گا، میرے کولو ڈردا ہویا، میری رحمت دی امید کردا ہویا، سونیا دنیا چ وی لہراں بہراں کر دیاں گا، آخرت دے اندر تیرے محل وی بنا دیاں گا۔ الغرض میں دسنا چاہنا، خوف خدا والی بات، میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ، کہہ دو صلی اللہ، صلی اللہ علیہ وسلم، سونے و بات سننے والی ہے، میرے تیرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک مرتبہ کھڑے ہو گئے صحابہ کرام اندر۔ ادھر ویکھنا، ابو یعلیٰ حدیث دی کتاب ہے، صحیح سند نال حدیث موجود ہے، دے اندر میرے نبی کھڑے ہو گئے، اللہ دی حمد و ثنا بیان فرمائی، اے دے بعد دو جملیاں دا واز میرے نبی نے ارشاد فرمایا، اللہ اکبر۔ اے نہیں میرے پیارے نبی نے دو گھنٹیاں دا، چار پانچ دس منٹاں دا، دو منٹاں دا بھی نہیں، منٹ پورے دا بھی نہیں، دو جملیاں دا واز اللہ دے نبی فرما دے رہے، صحابیو دو چیزاں نو مت بھولنا، ایک جنت دوسری جہنم۔ اے دے بعد اللہ دے پیارے نبی جی دی آواز بند ہو گئی، میرے نبی دے صحابہ نے رخ انور وال ویکھے آئے، پیارے نبی دیاں دو اکھاں جو چھم چھم آنسو ڈگ رہے نے، میرے نبی اتنا زیادہ روئے، حضرت دی داڑھی مبارک رو رو کے آنسواں نال بھج گئی۔